السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تسی ویکھ رہے نیں یوٹیوب چینل ساجد ٹی وی HD۔ دوستو، لاہور علی ٹاؤن سٹیشن۔ مہر ساجد علی، فاروق تے تیسرا ساڈے نال پتریر ہے۔ اسی شاپنگ کر رہے ہاں، تہانوں مارکیٹ وکھا رہے ہاں، نالے نالے انجوائے کرو، نالے مارکیٹ ویکھو، نالے لاہور دا نظارہ ویکھو۔ تیری عمر ہے اس بیٹ نال کھیڈن دی؟ کیوں پتریر؟ ادھر آ۔ پھر کھلونے والی مارکیٹ ہے تے اس توں علاوہ اس مارکیٹ نوں کی سددے نیں؟ ایندے سامان سارا مکس پیا، کھلونے پئے نیں ادھروں۔ لگا ہویا 150۔ آ 100 روپے دی پروٹھے بناون والی۔ سویرے نہیں تے پرسوں جانا ہے۔ چلو، ایہہ چیزاں پھڑی جاؤ۔ سارے 150-150 دے؟ ہاں، سارے 150-150 دے نیں۔ 350۔ آ بٹھل پئے نیں، مجھی نوں پانی پیاون کر۔ اور بالٹیاں ڈسٹ بن والیاں۔ بٹھل نہیں نیں۔ جائز ہو گیا۔ پتریر، پتریر، ہن کوئی کی لینا پسند کر توں۔ آ لے لے۔ ہاں، ارطغرل غازی والا۔ فاروق آہندا ارطغرل غازی دی تلوار لینی ہے۔ تلوار مل نہیں رہی۔ اے گلاس پلاسٹک دے نہیں، جس طرح کچ ہے، انج پلاسٹک دے، یقین کر جا۔ کمال ہو گئی یار، ججمنٹ نہیں ہوندے پلاسٹک دے نہیں، شیشے دے، لیکن ہن پلاسٹک دے۔ لینی یا کائے شے، ایویں ٹرے پھرے بنا ہے؟